آ ڈوریاں دا ٹبر آہی، سارے ہی ڈورے آن۔ انہاں دا جیہڑا گھر باری آہی نا، اس جتے او آن ہل۔ کولوں کی لگے راہی توں، انہاں آکھیا، "پراہنے، السلام علیکم۔" اس جد تک میرے ڈھگیاں چ کوئی نقص آ، اس انہاں نے آکھیا بھئی چوری دن، بھاویں یاری دن، میں اوہدے پیکیاں توں جوترے کن منگ کے آندے نے، اگلی گلاں دا مینوں کوئی نہیں پتہ۔ او ہسدے اگاں لگ گئے۔ جھٹ ہویا تے پچھوں نا ٹبری اوہدی روٹی لے کے آ گئی۔ او اگاں کلپیا بیٹھا ہی۔ او آؤندیاں آ چھٹ کے پیا ٹبری نوں۔ اس آکھیا بھئی اے ڈھگے تے منگ دتے نے تے اے چوری دے نہیں۔ ایتھوں اگاں پراہنے لگن تاں انہاں اپنے سنجان لین۔ میرے نال اکڑیندے ویندے ہن، پتہ نہیں ہن کے بندا ہے۔ اس جد تک آ روٹی ہی نہیں پسند آئی۔ اس آکھیا ٹھلیاں نہیں جے نکیاں نہیں، اپنی ماؤ پکانیاں نہیں، کھانی سکھیے تے کھا، نہیں تے مینوں دے میں بھانڈے لے ونجاں۔ او ہن کوڑی کوڑی گھر آئی۔ گھر آئی تے اگاں جیہڑی بڈھڑی آہی نا، او سر دھوتی بیٹھی آہی۔ آ بڈھڑیاں سر 10ویں، 12ویں، 15ویں ڈانگے ڈھوندیاں ہوندیاں ہن۔ سیال ہووے آہی تے مہینے لگ ویندا ہی۔ او اوندے اوہدے نال لڑن لگ پئی۔ اس آکھیا، "ٹھلے من توں گڑیندی رہندی ہے۔" او اتھے میریاں کھچی پیا رہیا۔ میں اس دھی بہن چھڈی کوئی نہیں، اس پن پن کے بھئی اے ٹھلیاں ہن۔ بڈھڑی جد تک بھئی اے آ میں سر دھوتا ہی تے این منکھ لگ گیا۔ بڈھڑی اٹھی نا تے اس چلھی چوں لپ ساہ دی لئی تے اس سراں چ گھت چھڈی۔ اس آکھیا، اج مہینے بعد او سر دھو بیٹھی ہے، سنو سکھا ہویا تے ہلے میں ساہ گھت چھڈیندی۔ او سراں چ ساہ گھت لئی۔ کوڑی کوڑی او بڈھڑے دے گئی۔ بڈھڑا اگاں انہاں دا وان پیا وٹیندا ہی۔ او ویندیاں جا کے بڈھڑے نال بھڑ پئی۔ اس آکھیا، اج مہینے بعد سراں چ پانی گھت بیٹھی ہسو۔ تیری نونہہ سول چھٹ گئی، میرے تے بڑے پئی پٹیندی ہے، میں آ ساہ گھت چھڈی۔ بڈھڑے جد تک آ وان نہیں نا ٹھیک پیا وٹیندا ہے، اس واسطے اے جیہڑی ہے، اے میرے گل پئی پوندی ہے۔ او اٹھیا، ٹوکا نپ کے نا تے اس نکا مہین کر کے سارا کتر چھڈیا۔ اس آکھیا، جے ٹھلا ہے نا تے جتھوں نکا وٹیندا ہے، اپنا اوتھوں وٹا لو، میتھوں تے ایہو جے وٹیندا ہے۔ آ پراہنے او گل سنائی آ، بھئی جتلے اپنی سمجھ دا اعتبار نہ ہووے نا، اوتلے مڑ کوڑ نہیں کریندی۔ سمجھ کچی پکی ہو ونجے، کوڑ او اجے رہی رہوے تے مڑ اگوں جان ہی ہونا ہوندا ہے۔ جتلے سمجھ کچی پکی ہو ونجے نا، مڑ کوڑ نہیں کریندی، جانوں تاں بچیندا ہے۔ جیندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔